کوشش کرو جڑے بہ گئے ہو بلند آواز نال صلوات پڑھو مجلس دی قبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو اپنے بارہویں آقا دی آمد و سلامتی دی خاطر بلند صلوات پڑھو جتنی تشریف گھنے ہوئے کوشش کرو اپنے مرحومین جو تھوڑے لگ دے جہان فانی تو رحلت کر گئے بالخصوص و بالاخص بانی مجلس دے جملہ مرحومین دی بلندی درجات واسطے بلند صلوات نعرہ تکبیر نہیں کوشش کرو کافی بیٹھے ہو اللہ اکبر زمانہ اللہ سب تو بڑے کائنات او عظیم خالق جائے رزق اولاد مال عرش نوازے اس کا نام بلند آواز نال چاہو نعرہ تکبیر نعرہ رسالت پھر بھی نعرہ رسالت نعرہ حیدری والبی نعرہ حیدری حسینیت یزیدیت بر محمد و آل محمد بلندر صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد ونور قلوبنا بمصائب الحسین علیہ السلام الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين جي صلوات وعلى آله الطيبين الطاهرين المعصومين وعلى وزيره وخليفته وابن أمه علي بن أبي طالب أمير المؤمنين اللهم صل على محمد وآل محمد وعلى السيدة الجليلات معصومة المظلومات مغمومة المحرومة عن حق میراث أبي التي قالت صبت علي مصائب لو أنها صبت للأيام سرنا ليالي ادبیاں لوٹ لوٹ خیمے سیدانیاں دے اللہ
تعالیٰ پرسا قبول فرماوے کافی دیر دی مجلس شروع ہے وال فرما میں لکھ واری آکھاں میں پیاداں لوٹ لوٹ خیمے سیدانیاں دے تے جداں تھک پئیے فوج عرب دی آیا شمر عباس دی لاش اتے او کر کے توہین ادب دی توہین کیڑی کیتی ہے او اس علاقے دے شریف ہو ایک ہاتھ وچ سر شبیر دا تے دوجے ہاتھ چادر زینب دی آنکھیں دیکھ غازی تیریاں بھیڑی کو ہوڑ امن دی جا نہیں لگتی میں لاکھ واری آکھا میں ہزار واری آکھا میں کوئی تھکدا تا نہیں پیا اللہ جان دے میں جتنی واری پڑھدا رہا زینب دی چادر شمرنے دے نال لا لئیے آدھا پیاں لوٹ لوٹ خیمے اللہ راسیاں دے تے جداں تھک پئیے فوج عرب دی آیا شمر عباس دی لاش اتے وہ کر کے توہین ادب دی آدھا پیاں ایک ہاتھ وچ سر شبیر دا تے بے ہاتھ چادر زینب دی آنکھیں دیکھ غازی او تیریاں بھیڑی کو ہوڑ امن دی جا نہیں لبدی میرے تو پہلے میرے برادر بھائی کوثر عباس پہ پڑھ دیا نو ماتم دارو اوکا ویلا جدا شمر خیمے جا داخل ہوئے علی دی دھی جدا نانے دے مزار تے آئیے رو رو کیا دی نانا تیری نبوت دی قسمیں شمر کوشش کی دیئے میری چادر لہامن لگ گئے او نانا تیری نبوت دی قسمیں او کمینہ آپ دو چھکے نا میں آپ دو چھکے دیا ہے تے رو رو کے آدھی کھڑیے سلطان وفا دی نگری دا تکا بیٹھے تے بھائی پوچھ دی بھیڑ سلائے او آش مر گیا ہے او سارے خیمیاں وچ تیری بھیڑ دی لٹھاڑ ردائے اے ذکر پرانے نہیں ہوندے اللہ جانتا ہے ایک نہیں دو نہیں ترائے نہیں 18 بھیڑاں دی بھیڑے رو رو کے آدھی کھڑی ہون کہڑے ویر کو ساد مارا ایک کمین چادر چاہیے ایک ہاتھ جو حسین دا سارے ٹردہ ہویا ہوں جاتے آئے جتھا بن بازوں دے عباس ستا پیا تانا جتا یاد عباس اے دیکھ تیری بہن دی چادرے او اس علاقے دے شریف ہو جدائی تانا جتا ہے ہون عباس نے کروٹ بدلیے حسین دے پاسے غازی پیا دے پیا جان کے لگ دے میری لاش یتو لکھواری آکھا دے پیا جان کے لگ دے میری لاش یتو تیرا قاتل سر گونچا کے او مجبور ہاں میں کو آپ سمائی میں نے قیمتی پار کٹوا کے غازی دے ہاتھ مک گئی ہے کھڑا شمرا دے او تیریاں زلفا وچ ہاتھ پا کے او اساں جیت لئیے او لکھواری عباس آدھے پیا جان کے لگ دے او میری لاش یتو تیرا قاتل سر گونچا کے مجبور ہمائے میں کو آپ سمائی او میں نے قیمتی پر کٹوا کے غازی آدھے ہاتھ مک گئی ہے کھڑا شمرا دے او تیریاں زلفا وچ
ہاتھ پاکے اے تمہیں کو پتہ ہے اے اوے والن جنہ کو ماں کنگیاں دے دی تھک دی نائی اے اوے والن جڑیاں محمد مہارا بڑھائیاں ہیں رو رو کے آدھا کھڑے ہاتھ موک گئی ہے کھڑا شمارا دے او تیریاں ظلفاں وچ ہاتھ پاکے اساں جیت لئیے او جنگ کربل دی او زینب دی نسل وَلَعْنَةُ اللَّهِ عَلَىٰ أَعْدَائِهِمْ أَجْمَعِينَ أَمَّا بَعْدُ فَقَدْ قَالَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَآلِهِ وَسَلَّمَ زَيِّنُوا مَجَالِسَكُمْ بِذِكْرِ عَلِيِّ بْنِ أَبِي طَالِبٍ صَلَوَاتُ قبلہ دی تشریف آوری واسطے باواز بلند صلوات پڑھو سارے سے دعا ہے خالق کائنات تو سارے آندہ پر آیا اپنی پاک دربار قبول فرماوے جتنی مریض بیٹھی ہو مالک بیمار کربلا جناب سید امام زین العابدین علیہ السلام دی بیماری دا صدقہ مالک صحت کاملہ عاجلہ عطا فرماوے بانی مجلس سے جملہ مرحومین دے مالک درجات بلند فرماوے علماء حقہ دا سایہ اللہ سارے سرہ دوتے قائم و دائم فرماوے سارے وقت دے امام دے ظہور دے وچ مالک تعجیل فرماوے جتنی محبت نال آمین آکیے وے کوشش کرو اتنی محبت نال ہکا صلوات پڑھ چھوڑو اللہ دوستو بزرگوں بھائیوں جناب دا کوئی زیادہ وقت نہیں گننا کوشش کردہ اپنی مجلس دے وچ 2 یا 3 جملے جڑے فضائل دے پڑھدا اس دا آغاز اپنے استاد قبلہ سرکار استاد العلماء علامہ سید محمد یار شاہ قبلہ نجفی اللہ انہاں دے درجات بلند فرماوے انہاں دے ایک لفظ تو کردہ ہوں فرمے دے رانے آن زندگی لمبی ہوئی اولاد متی نہ ہوئی بیوی فرما بردار نہ ہوئی جڑے تھکے بیٹھے ہو انہاں دا ذمہ دار نہیں جڑے حاضر بیٹھے ہو قبلہ فرمے دے رانے آن زندگی لمبی ہوئی توجہ ہے توڑی زندگی لمبی ہوئی اولاد متی نہ ہوئی بیوی فرما بردار نہ ہوئی تے دل وچ علی جیاں شہنشاہی نہ ہوئی او فرمیندے آن بدبختہ نہ جمے ہاتھ چنگا جی کوئی ذاکر قصیدے دا شیر چنگا پڑے آتا سارے آقوا جو بات پڑھ ہاں لیکن میں کو کہہ نہیں آ کیا چلو میں آپ چا پڑھ دا صحیح فرمیندے آن زندگی لمبی ہوئی اولاد متی نہ ہوئی بیوی فرما بردار نہ ہوئی تے دل وچ علی بھی نہ ہوئی بدبختہ نہ جمے ہاتھ چنگا جی اگلا جملہ سن سو صحیح فرمیندے ہیں زندگی چھوٹی ہوئی توجہ زندگی چھوٹی ہوئی اولاد متی ہوئی تے بیوی فرما بردار ہوئی کوت لا یا موت تے گزارا ہوئی کیا مطلب ہے ایک ٹائم دا ہوئی تے بیدہ نہ ہوئی نعرہ حیدری ایک ٹائم دا ہوئی تے بیدہ نہ ہوئی صحیح فرمیندے ہیں دل وچ علی دیاں شہنشاہ ہوئی خوش قسمتہ خدا تو بیا کیا مگدی نعرہ حیدری جزاکم اللہ دوستو خدا شہدے کے جیوے تیکو علی جہ امام دی لوڑ ہے حسنین دے بابے کو بھی کمبر و بوزر و سلیمان جہ غلام دی لوڑ ہے زندگی ہوئے گزار جیوے محمد والے محمد چاہندن جی
اللہ نے تواڈے اور میرے آقا علی کو ایک علم عطا کیتے جس کا نام ہے ما کون و ما یکون. گھبراہٹ نہیں لگے تسا. ما کان و ما یکون کیا مطلب؟ تیرا تے میرا آقا علی اللہ دی کائنات جو عالم ہے جے کو گزرے ہوئے دا ہی پتہ ہے. لگ دے تو کو گرمی تھئی بیٹھی ہے. گرمی واقعہ نہیں لیکن کوشش کرو جتنی دیر مجلس سے جا کے وہ کوشش کرو اتنا سبحان اللہ تے اتنی ماشاءاللہ تے اتنا درود تے اتنا علی علی کرو. جدہ تسا اے ذکر کریں دے ہو اللہ فرمیں دے ہو میرے ملائکہ دیکھو زمین تے بائے کے اے انہاں دے ذکر جے خوش تھی نہ بیٹھا ہے جنہاں دی خاطر میں خدا کائنات خلق کی تھی ہے. جی حدیث کی ساتھ پڑھ دے ہو فرمائش کرتے کو نہ بڑھاوا دنیا دی کوئی شے نہ بڑھاوا. انہاں دے ذکر خوش بیٹھا تھی دے لہذا اس کا کوئی سبحان اللہ کوئی درود کوئی علی علی کرن ضائع نہ بنے بلکہ ہر ایک لفظ دے بدلے اللہ فرمائے انہاں دے ہر ایک لفظ دے بدلے جنت وچ پھلدار درخت لا چھوڑو. نعرہ حیدری یا جنت وچ پھلدار درخت لا چھوڑو. وقت میں منت کرے نہ رہنا او میرا عزیز او میرا بھائی او میرا بزرگ کوشش کر فضائل بھی سن انہاں دے فرمان بھی سن. جی خوش بھی تھی اتنا درود پڑھ اتنا علی علی کر جو مجلس جو ختم تھی وے وقت بہشت تیرا اپنا باغ تیار تھیا کھڑا ہوئے. صدقے جی کائنات کو جی میں انہیں دین سکھائے کہیں گناہ نہیں آیا. حسنین ویندے پہ پیغمبر دا ایک صحابی ہے چٹی ڈاڑی ہے نماز دا وضو بیٹھا کریں دے تے وضو غلط بیٹھا کریں دے. توجہ ہے یا تھک گئے ہو؟ نماز دا وضو بیٹھا کریں دے وضو غلط بیٹھا کریں دے جٹھے کہیں جائیں کائنات کو دین سکھائے. ٹردے ہوئے قریب آئے جناب حسن فرمیندن جد پاک دا صحابی ہے نماز دا وضو بیٹھا کریں دے تے وضو غلط بیٹھا کریں دے. چھوٹے بھیرا کو بیٹھے فرمیندن کو وضو بھی سکھاونے وضو دا مسئلہ ہی سمجھاونے تے ناراض ہی نہیں کرنا. اس علاقے دے شریف ہو اگر کوئی آج دا مولوی ہویا تھوڑا پڑھیا ہویا تے نہ جانن والا او ایو کچھ دیکھیا تو وہ کیا ایوے کرے پرے کو لکھاڑ کیا کیا ہوا جاہلہ تیری چٹی ڈاڑی ہے تے کو وضو دا لا ہی نہیں اندہ گھبراتا نہیں وے گے. لیکن حسنین ڈٹھے قریب ہیں جد پاک دا صحابی جناب حسن فرمیندن میں آدھا وضو میں سونا کریں دا تے میرا بھیرا حسین آدھے وضو میں سونا کریں نا. اسا دو ہے بھیرا وضو کریں نے آئے تو سادہ جج بان فیصلہ کر اسا دو ہاں جو وضو سونا کون کریں دے. نعرہ حیدری اسا دو ہاں جو وضو سونا کون کریں دے. تاری توجہ ہوئے تو میں پڑھا وضو سونا کون کریں دے. دوستو علماء دے دور نہ تھی وہ علماء دے قریب تھی سو تو پتہ لگ سی وضو کیویں کری دے. علماء دے قریب او سو تو پتہ لگ سی پانی نہ ہوئے تو تیمم کیویں تھی سی. لیکن علماء دے قریب تھی سو تو پتہ لگ سی یعنی وضو دا مسئلہ اون پوچھنا ہے جے نماز پڑھنی ہو سی. گھبراتا نہیں لگے بسم اللہ ولیاتی جی نماز دی نیت اس پوچھنی ہے جے نماز پڑھنی ہو سی. او تیرا تے میرا آقا علی جنگ صفین دے وچ لڑدا ودے میں مجھے شروع ہی ہون کی تھی. ہاں جنگ صفین دے وچ علی لڑدا ہی ودے تے آسمان دو لہدا ہی ودے. ابن عباس قریب ہے مولا اے دے عروج دی جنگے تلوار نال تلوار ہے تیر نال تیر ہے نیزے نال نیزہ ہے اتے کیا ودے دے دیو. علی فرمائے میں دے دا ودا کہ تھی نماز دا اول وقت گزرتا نہیں آدھے ہیں سی اے دے عروج دی جنگے تک نماز یادے او علی والے اے دے عروج دی جنگے اس ٹائم تک نماز یادے. میرے آقا فرمائے اے دسا میں علی لڑکا کس واسطے ودا
قدر کر علی دی دھی دی چادر دا بہوں اوکھی گئی ہے بازار بس بھئی تے کو آج پتہ نہیں لگنا حسین دے غم وچ رومن دا اون ویلے پتہ لگ سی جڑا مرسے تے قبر وچ ویسے اللہ درجات بلند کرے قبلہ علامہ سید حافظ محمد حسنین صاحب علی پور والے اور فرمیندے راندے آنا ہر کوئی جنہ چھوڑ کے ٹر ویندے نا جنہ مومن مرد ہے دنیا تو ٹر دے ہر کوئی چھوڑ کے ٹر ویندے کونے چو رومن دی آواز آن دیئے پچھ دے مومن کونے تنہائی ہے میں لے ہوتے رومن والا ایک بڑی ہوئی کوک آن دیئے تیرا مظلوم امام تم برادری ہیں رشتہ دار ہیں بہ کے میں کو روندہ رہی ہیں تے کو اتھا پیا روندہ جتا تیرے اپنے رومن والا کوئی نہیں دوستو اللہ دی پوری کائنات دو چیزاں بہوں قیمتی ہیں مرد دا سر تے عورت دی چادر لیکن کربلا دے میدان سیدہ دوئے چیزاں جیتے ہیں سر بھی جیتے ہیں تے چادرہ بھی جیتی ہیں یہ تھکا نہیں بھی بیٹھا شرم نہیں پیا کریں دا میں آدھا رانا مرد دے سر تو عورت دی چادر زیادہ قیمتی ہو دی ہے کربلا دے میدان سیدہ دوئے چیزاں جیتے ہیں ساری جیتے ہیں چادریں جیتی ہیں لیکن فرق آ جدہ سر جیتے ہیں نا دویت بلند کر کے آدھی اللہم تقبل مننا هذا قلیل القربان آدھی میرا اللہ میری تھوڑی جی قربانی قبول کر یہ تکنا کسنا جنہ سر دیتس وقت جنہ چادر لکھی ہے اے نہیں آدھی جو میری چادر قبول کر بلکہ جہ جہتے موقع موقع تے اٹھ دی کوہان تے متھیا لگدا رو کے آدھی واہ حجابا اللہ تو کو سلامت رکھے اللہ تو کو وسطہ رکھے ہر کوئی مرن دے بعد دکھا تو چھٹ پوندے ایک ماں حسین دیئے جنہیں مرن دے بعد ہی دکھ ختم نہیں تھے پڑھے کتاباں ملتے روایات اجا تک ہی میری سین کہیں ویلے قبر جو اٹھی کھڑ دیئے کہیں ویلے باہر آ دیئے ایک ہاتھ تھے حسن نہ ظاہر آلود قمیض دوجے ہاتھ حسین دا رت بریا چولا عرش دا پاوا نپ کیا دیئے مالک کیڑا جرمہ میرے پتران دا کیڑے جرمے چ گئی ہے میری زینب بازار کوئی زیادہ لمبا نہیں پڑتا طبیعت ملاؤ جڑے رومنا عبادت سمجھ دیو ایک شخص ہے جنہی میرے آقا حسین دے سامنے آندے کربلا دا غریب منہ چا پھرے دے جڑے سید بیٹھے ہو تورے کل معافی منگ کے لفظ آتا مومنین تو بھی معافی منگدا کتاب اللہ نہ لکھے میں کنا نہ پڑھا ایک بندے پوچھے کہ آئے مولا میں کافی مرتبہ ڈٹھے جدہ بندہ تورے سامنے آندے تو سا منہ بے پسے چکریں دے ہو کربلا دا غریب آدھتے کو کیا پتا ہے او کمینے جائیں بھرے دربار اچ میری ماں دے منہ تے تماچا مارے ای تماچا مارے یا میری ماں زمین تے جھڑ پئی ہے تے رو رو کیا دی حیا کرو میری دھیاں رو دیا پئی ہے لکھواری سے لکھواری حیا کر میرے حسنین رو دے کھڑے بس بھئی عقل ماری ہے حسنین جی اماں لگے ونجو میرے لال نانے دی قبر دے ہی میں چھوٹے لال نانے نال گالی کریں دے آوے آنکھو نانا اماں بیمارے دعا منگانا ہے دور پن شہزادے ایمن میں مسلح بچھا دے یہ تک تسبیح دی آواز آوے سمجھیں بطول زندہ ہے تے جنہ تسبیح دی آواز بند تھی وے سمجھیں زہرا دے ڈوک مک حسنین ٹردے ہوئے نانے دی قبر دے آئے ہاتھ دعا دے بلند کی تینے رو رو کے آرے بیٹھنے نانا اماں بیمارے دعا منگانا آئے او بی بی دے مکانی نبی دی قبر کمبی آئے والونجو ماں مر گئی وے اطلاع ملن دی دے رہی دوئے میرا ٹر پین کیویں سن سے میں کیویں پڑھ سا قیامت منظر اگو چھو بڑا آدھا روندے پچھوں چھوٹا آدھا روندے
کنا سمجھائے کنا کو سمجھ نہیں آئی لفظ بدلے نا اللہ جان دے اوکا ویلا ماں دی موت دا سن کے اگو امیران دا رون دے پچھو کربلا دا غریب دا رون دے دوئے بھیرا ٹر دے ہوئے گھر آئے جناب حسن اگو جناب حسین پچھوں لیکن مل دے روایات دے جو کنڈا حسین کھولے فضا سامنے آئیے شہزادے بسم اللہ کھانا حاضر تو روتے بھامے شرم کر بھائی حسن چوپے حسین آدھے اماں سنجان میں حسین اماں میں کنانے نسے ساری ماں مر گئی ہے غسل ہوئے کفن ہوئے جنازہ تیار ہوئے او ماتم دارو ہر کوئی زہراؤ دے جنازے تے آئے لیکن نہ حسین آئے نہ زینب آئیے ہون جناب علی حقل ماری حسین مادہ جنازہ چمڑا لئی مونی بھی دے دا کیوں شرم کی تھی بیٹھے آدھے بابا ہر کوئی آپے آوے میں بھی آپے آوا زمانہ یو کچھ اکسی حسین ہمیشہ دا غریبا ہون میرے لفظ نہیں حسین دے فکر نین مکے علامہ مجلسی آدھے بیار ہم انت و مدد یادا وکالت و والدہ حسین دے لفظ نین مکے کفن دے بند کھول گئے چیخا نکلی ہیں دوئے ہاتھ دراز کر کیا دیا آوے میرا تصاب چڑھا سینے تے ہاتھ مار تیرے مذہب اجماعتم جائے دے آوے میرا کربلا دا غریب بچڑا آوے میرا بھیڑا دے سامنے کسڑا لا بچڑا حسین آئے ماں دی میت دے وین بیٹھا کریں دے مال آیا لا تو تسبیح چھٹی ہے جبریل آئی یا علی اللہ پیاد ای پترہ کما دے میت تو ہٹا میرے ملائکہ تسبیح چھوڑ دیتی ہے ماتم دارو جناب علی بڑے پیار نال ماں دے میت تو ہٹائے سارے ایک باری نجف تو منہ کرو یا علی آج اپنا گھرے ماں دے جنازے تو بڑے پیار نال ودا ہٹے نئے مولا کاش ڈامی دے دی کربلا ہوئے او جدا حسین دا میت ہاتھ رومن والی سکین آئی ای تازیان نال اٹھائیے تے بچی رو رو کے آدھی وندی ای بیٹھا سایاں کاڑ کاڑو جڑا بندہ ہون تک نہیں رونا تیری اکھ دا زامنا اللہ جان دے فضا نٹھے علی دی دھی جناب زینب دروازے دے پچھو روندی کھڑی ہے ٹردی ہوئی فضا کو لائیے زینب ماں دا جنازہ چمڑا لائی مونی بھی دے دی رو کیا دی دسو میرا بابا علی اجا کھڑے کیوں شرم کی تھی بیٹھے ہاتھ میرا بابا کھڑے رو کیا دی میرا بابا جو کھڑے میں کیویں آواں میں جو زینب سارے آکو علی دی دی پیوں دے سامنے ماں دے میت دے وال نہیں کھلے